قبولیت دی شاہد کری ہوئے جنہاں نو بیٹیاں دتیاں نے اللہ انہاں دیاں بیٹیاں پہنا دیاں عزتاں محفوظ فرما لے انہاں دیاں عزتاں دا آپ رکھوالا بن جا ماں جی عائشہ فرما دیا نے جو میرے ابا جان اترے مینوں کلیجے نال لایا پیار کر لگ پینے تے حضرت ابو بکر بھی رو رہے نے ماں بھی روتی ہے تے بیٹی بھی رو رہی ہے حضرت ابو بکر پتہ ہے کی آندے نے اے میری بیٹی عائشہ ہن دیر نہ کر بیٹی اپنے خاوند دے گھر چلی جا او میرے ویر گجرا والے دے عباسیا انج بیٹیاں وسائی دیا انج تیاں نو وسائی دا انج پہنا دے گھر وسائی دے آلہ ماشا لڑ کے نہیں آیا ان دے باوجود ابو بکر کہہ رہے بیٹی اپنے خاوند دے گھر چلی جا او تیری میری بیٹی آج ناراض ہو کے آئے انہوں گھر نہ بٹھایا کر انہوں فوراً ان دے خاوند دے گھر توڑ دیا کر آج نہیں بٹھائیں گی تے کل تیری کسے معاملے میں بیٹی رس کے نہیں آئے گی بیٹی لڑ کے نہیں آئے گی ماں جی فرما دیا نے میں اپنے باپ دے دروازے تو واپس آئی گھر پہنچنی تے روندی پئی رات روندی آئی گزر جاندی ہے دن چڑھے ہے تے میرے ابا جان بھی آ گئے میری ماں رومان بھی آ جاندی ہے ادھر اللہ دے نبی بڑے پریشان نے نبی بھی پا کے تے نبی دی بیوی بھی پا کے لیکن طوفان اٹھے آئے آقا پریشانی اندر رب والو بھائی بھی کوئی نہیں اتری اللہ دے نبی بھی پریشان نے تے ماں جی فرما دیا نے میں رونی پئیا اس میرے چل دے جا رہے نے ادھر میرے ابو بھی آ گئے میری ماں بھی آندی ہے تی بیٹی عائشہ دا پتہ دے کریے میں رونی پئیا تے انصار دیا بی بیاں آئیاں او بی بی بھی میرے کول بہ کے رو لگ پیندی ہے ادھر اللہ دے پاک نبی تشریف لے آئے اللہ دے نبی آج ایک مہینے تو بعد میرے کول اس انداز نال بیٹھے نے تے اللہ دے نبی میرے کول بہ کے تے خطبہ پڑھ دے نے تے نال فرماندے نے اے میری عائشہ تینوں پتہ ہے آ گلاں اٹھیاں نے میری عائشہ جے پل ہو گئی ہے اے پیار یہ عائشہ جے غلطی ہو گئی ہے تے عائشہ رب کو معافی مانگ لے رب معاف کر دے گا یا تے تیری برات اندر اللہ آپ کچھ کرے گا تے جے غلطی ہو گئی ہے تے عائشہ رب کو معافی مانگ لے رب معاف کر دے گا تے ماں جی فرما دیا نے میں تے اکی بکی رہ گئی کہ اللہ چلو دوجیاں دا تے جو کیتا کرایا میرا خامد بھی میرے بارے میرے نبی نے بھی یہ سوچ لیا تے ماں جی عائشہ فرما دیا نے انج میں اپنے ابو دے چہرے تے نظر مارنی اے میرے ابا جان اللہ دے نبی نو صفائیاں دے دیو میرے بارے کوئی گل کرو تے باپ ابو بکر آندا ہے بیٹی عائشہ میں اللہ دے نبی نو کی کہاں تے ماں وال بیٹی عائشہ ویندیاں نے تے ماں بھی آندی ہے بیٹی میں اللہ دے نبی نو کی کہاں تے ماں جی عائشہ فرما دیا نے میں آپ ہی پھر اللہ دے نبی نو مخاطب ہو جانی ہاں میں آنی اللہ دے نبی جے میں تو انو ایک کہہ دیواں کہ میں ایک کام کیتا غلطی ہو گئی ہے حالا میں غلطی کیتی نہیں اے جرم کیتا نہیں اللہ دے نبی تو سچی گل مان لینی ہے تے جے میں کہاں تو انو ایک کام نہیں کیتا اے جرم نہیں کیتا اللہ دے نبی جی تسا میری گل نو
نو نہیں مننا تے ماں جی عائشہ فرماندیاں نے مینوں اودوں حضرت یوسف دے باپ یعقوب دا نام بھی نہ لیا نام بھی یاد نہ رہا غماں وچ دکھاں وچ پیا بندیاں نو تے کھانے بھول جاندے نے نام کتھوں یاد رہے بڑی دکھی ماں عائشہ ہے بڑی پریشان امی عائشہ نے آسمان وال چہرہ چک لیا تے آندے نے ٹھیک ہے امی تو بھی نہیں گل کردی تے باپ بھی نہیں کردا تے آدیا نے اللہ میرا تے اج حال ہو گیا جو یوسف نبی دے باپ دا حال سی تے میں بھی اج ہوئی کہنی ہاں جو یوسف نبی دے باپ نے کہا سی انہاں کی کہا وصبر جمیل واللہ المستعان علی ما تصفون وصبر الجمیل میں تے صبر ہی کرنی ہاں میرے واسطے اللہ ہی کافی ہے وہی کوئی بدلا اللہ ہی کچھ کرے گا ادھر ماں جی عائشہ کہہ دیا نے تے نال فرماندیاں نے اللہ دے نبی نو میں وینی ہاں تے اللہ دے نبی تے وحی دا نزول شروع ہو گیا ہے وحی دے نزول دے آثار شروع ہو گئے نے اور میرے ویر دکھی ویرا دکھیے پہنے کدرے پریشان ہوئے رب نو بلایا کر رب نو آواز ماریا کر رب نو پکاریا کر عرش والا رب مدد کر دیندا ہے تے ماں جی فرماندیاں دکھی بڑیاں نے نبی پاک دے بھئی اترن لگ پئی ہے پیشانی تے موتیاں دی طرح اج پسینہ پہ گردا تے ماں جی عائشہ فرماندیاں نے تھوڑی دیر گزری ہے تے اللہ دے نبی فرماندے نے ابشری عائشہ اج میرے وال تکیا تے نال آقا فرماندے نے اے میری عائشہ خوش ہو جا اللہ نے تیری برات اندر قرآن دی آیتاں نازل کر دتیاں اے میری عائشہ ماں جی عائشہ فرماندیاں نے میں تے کوئی سمجھیا سی کہ اللہ میری برات اندر اپنے نبی نو دس دے گا مینوں تے پتہ ہی نہیں سی مینوں تے یقین ہی نہیں سی کہ اللہ دے ہاں میرا اتنا مرتبہ ہے اللہ دے ہاں میرا اتنا مقام ہے کہ اللہ میری شان اندر قرآن دی آیتاں نازل کر دے گا کہ جدوں نبی پاک نے فرمایا عائشہ خوش ہو جا اللہ نے تیری برات اندر قرآن دی آیتاں سورہ نور اندر نازل کر دتیاں نے تے او درنا ماں جی ام رومان دیا نے میری بیٹی جلدی کر اپنے نبی دا شکر ادا کر لے اے میری بیٹی عائشہ اپنے نبی دا شکر ادا کر لے تے ماں جی عائشہ دیا نے اے میری اماں جان میں اللہ دے نبی دا شکر ادا نہیں کراں گی میں تے اج شکر ادا کراں گی تے عرش والے رب دا ادا کراں گی میں تے رب دا ہی شکر ادا کراں گی اللہ پاک نے قرآن دیاں آیتاں نازل کر کے معاشہ دی صفائی اللہ گواہی عرشاں تے بیٹھا دے رہا ہے اور تو مت دنیا تے کسے انسان تے مرد عورت تے لگ دیئے دنیا دا انسان ہو دیاں گواہیاں صفائیاں دی دیندا ہے معاشہ دی عزت عظمت تو صدقے جاوا اینا منافقہ توم تالائیاں نے تے رب صفائیاں آپ دے رہا ہے وَلَوْلَا يَسْسَمِعْتُمُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ هَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ سبحانك هذا بہتان عظیم رب نے ایسی صفائی دیتی ہے
ایسی معاشہ دی صفائی دیتی ہے ان قیامت تک رب دا قرآن پڑھیا جائے گا سورہ نور پڑھن والا منبر تے پڑھے تے تذکرہ معاشہ دا ہوئے مصلے تے پڑھے تے تذکرہ امی عائشہ دا ہو جائے پھر میں کیوں نہ گل مقدی مقاما او لوگوں میری ماں عائشہ تے ہوئے نبی دیاں بیویاں اور بھی ہے سن پر کسے بیوی دے بستر تے اللہ دے نبی تے وحی نہیں سی اتری جدو بھی وحی اتری ہے امی عائشہ دے بستر تے اتری ہے یہ نبی دی بیوی کتنی عزت والی ہے لوگوں کتنی عظمت شان والی جنہ دی گود اندر نبی سر رکھ دے تے رب وحی نازل کر دے جس بستر تے نبی لیٹ دے رب وحی نازل کر دیندا ہے کون معاشہ جندہ اج بھی حجرا او لوگوں جنت دا ٹکڑا ہے جتھے نبی لیٹے ہے ابو بکر عمر لیٹے نے میری ماں دا تے کارو کارے جنہوں نبی نے فرمایا ماں بین بیتی و منبری او لوگوں میرے منبر تو لے کے میرے حجرے تک دی جگہ نو اللہ نے جنت بنا چھڑیا ہے جنت دا ٹکڑا بنا چھڑیا ہے اور یار جس ماں دے کارنوں اللہ نے جنت دا ٹکڑا کیا ہے اس ماں تے پھونک دے ہو اس ماں تے تبرہ بازیاں کر دے ہو جس ماں نو اللہ نے نبی دا لباس کیا ہے نبی دے لباس نو کندہ کہندے ہو اور چوڑے چمارو ذاکر تیری بیوی دا لباس اے تے گندہ ہو سکتا ہے ذاکر دا لباس تے پلیت ہو سکتا ہے میاں کسے تالے دا لباس تے پلیت ہو سکتا ہے میرے نبی دا لباس کدے پلیت نہیں ہو سکتا میرے نبی دا لباس گندہ نہیں ہو سکتا نبی دی بیوی رب بنا رہے ہیں عائشہ نو نبی بھی پا کے نبی دی بیوی عائشہ بھی پا کے نبی دا بستر بھی پا کے اس بستر تے لیٹن والی عائشہ صدیقہ بھی پاک نے اور لوگوں اج جیڑا می عائشہ صدیقہ دی توہین کردا او تے دن دنامدا پھردا انہاں نو تے کوئی نہیں پکڑدا تے جیڑا ماں عائشہ دی عزت دا دفاع کردا ماں عائشہ دی عزت عظمت دا دفاع کردیاں آواز بلند کردا اونوں پکڑ کے جیلاں وچ دتا جاندا حضرات اس ملک دے اندر میری ماں عائشہ نو ایسیاں کتاباں بھی چھپیاں کہ میری امی عائشہ نو نعوذ باللہ پادری کیا گیا میری امی عائشہ نو شرارتی کیا گیا او عمران خان وزیر اعظم اگر تیرے ملک دا کوئی نوجوان تیری بیوی نو شرارتی کہہ دے ان دے واسطے تے قانون فوراً حرکت میں چاہے گا کسے جرنل دی بیوی نو اگر کوئی شرارتی کہہ دے ان دے واسطے قانون فوراً حرکت میں چاہے گا اور کسے ادارے والے دی بیوی پہل بیٹی نو اگر کوئی شرارتی کہہ دے وے ان دے واسطے تے تیرا قانون فوراً حرکت میں چاہے گا تیرا قانون اگر حرکت وچ نہیں آندا تے امی عائشہ دی گستاخی کرن والے دے واسطے حرکت وچ نہیں آندا پر یاد رکھ لے اے معاشہ دے روحانی بیٹے حلالی پتر جے زندانے جنی دیر حلالی بیٹے زندانے اونی دیر حرامی بیٹیاں نو معاشہ دی توہین دی اجازت دیاں گے نہیں دیاں گے معاشہ دی عزت واسطے معاشہ دی حرمت واسطے کٹ جانا گوارا ہے مٹ جانا گوارا ہے اور ہزارہ نہیں کروڑا نہیں ساری کائنات دیاں عورتاں دیاں عزتاں معاشہ دے دوپٹے دا مقابلہ نہیں کر سکدیاں او معاشہ جنوں رب سادی ماں کہے اس
ماں دی عزت واسطے اسی دفاع اس ماں دی عزت دا کران گے۔ نوجوان اگر کوئی بدمان میری ماں تے تان کرے میں برداشت نہیں کرتا، تیری ماں تے تان کرے تو برداشت نہیں کرتا، تیری غیرت برداشت نہیں کرتی، انے مٹ جاواں گا مٹا دیواں گا۔ پھر کیویں ہو سکتا ہے اپنی ماں واسطے توہینی الفاظ تو برداشت نہ کرے، اپنی بیٹی واسطے توہین آمیز الفاظ تو برداشت نہ کرے، اپنی بہن واسطے توہینی الفاظ تو برداشت نہ کرے، اپنی بیوی واسطے توہینی الفاظ تو برداشت نہ کرے۔ اور محمد پاک دی پیاری بیوی عائشہ صدیقہ واسطے بھی اے حلالی بیٹے کدے توہینی الفاظ برداشت کر سکن گے؟ نہیں کر سکن گے۔ اس واسطے ملک دی اندر اسی بھی امن و امان چاہنے ہاں، لیکن جڑے گماشتے معاشہ دی توہین کر کے جڑے معاشہ نو گالیاں کر دینے، ملک دی فضا نو او خراب کر دینے، ابو بکر و عمر عثمان و علی نبی دے صحابہ تے جو تبرہ بازیاں کر دے، زبانیں تان کر دینے، ملک دے امن و امان نو او درندے اور ملک دے امن و امان نو خراب کر رہے ہیں، او نہیں کر دے۔ نبی دے صحابہ دا دفاع کرنے والا ملک دے امن و امان دا بھی دفاع کرتا ہے۔ امی عائشہ دے دوپٹے دی عزت کرنے والا ملک پاکستان دی سرزمین دا بھی دفاع کرے گا۔ لوگوں امی عائشہ دا دفاع بھی ضروری ہے، امی حفصہ دا دفاع بھی ضروری ہے، ابو بکر و عمر عثمان و علی دا دفاع بھی ضروری ہے، نبی دیاں 4 بیٹیاں دا بھی دفاع ضروری ہے، نبی دی اہل بیت دا بھی دفاع ضروری ہے۔ جو نبی دی اہل بیت دا دفاع نہیں کرے گا، نبی دے صحابہ دا دفاع نہیں کرے گا، نبی دی اہل بیت دی عزت احترام نہیں کرے گا، اور پاکستان دا نوجوان، پاکستان دا بچہ، پاکستان دا میرا بزرگ اپنی جان تے کٹوا لے گا، لیکن امی عائشہ تے کوئی بھی پھونکن والے نو پھونکن دی اجازت دے گا؟ پٹنا ہی تے پٹدا جا، تینوں پٹن تو کدے روکنے آ۔ اور میں تے اپنے حکمران نو اے کہاں گا اے پٹدے نے رج رج پٹن، اور بلکہ اینا پٹن والے آنو اور اینا بھی خدمت واسطے آ نوجوان تیار نے، اور پٹن تا موقع مکے مارن تا موقع تے دے۔ اور میرا یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، ایندہ مزہ کی ہے کہ سینہ بھی تیرا مکہ بھی تیرا، مزہ تد ہے کہ سینہ تیرا ہوئے اور مکہ اس بددہ ہوئے۔ اے زور دی مکہ مارے ابو بکر صدیق تے دشمن تے سینے تے، عمر فاروق تے دشمن تے سینے تے، عثمان تے دشمن تے سینے تے، تینوں پتا چل جائے کہ مکہ میرے سینے تے بجیا ہے۔ اے انشاءاللہ اے ندی خدمت واسطے بغیر پیسے دے موجود نے، اجازت دے دیو۔ اور صحابہ تے گستاخ ہو، صحابہ تے بے ادب ہو، اسی توانوں پٹن تو نہیں روک دے، پٹدا جا پٹدا جا، تیریاں نسلاں پٹدیاں جان، چھڑیاں مار دے جاؤ، تواڈیاں نسلاں چھڑیاں مار دیاں جان، چھڑیاں مارو سانو کوئی پرواہ نہیں، مکے مارو سانو کوئی پرواہ نہیں، کیوں جسم تیرا ہے اپنے جسم تے ماردا جا۔ لیکن اگر تیری زبان نبی دے صحابہ دے خلاف اٹھے او برداشت نہیں، تیرا قلم نبی دے صحابہ دے خلاف اٹھے ہاتھ توڑ دیاں گے، زبان کڑ کے پاکستان دے کتے نو پا دیاں گے۔ ایک گوارا نہیں ہو سکتا کہ ساڈے جیندیاں جی نبی دی اہل بیت دی توہین ہو جائے۔ ساڈے زندگی اندر ایسی زندگی دا کیا فائدہ، ایسی جوانی دا کیا فائدہ، میری تیری ماں دا
اگر کوئی رستے دے اندر دوپٹہ پکڑ کے گندی نالی میں سٹ جائے اور غیرت والا بیٹا برداشت نہیں کرتا، غیرت مند بھائی ان کی بہن کا دوپٹہ کوئی اٹھا کے گندی نالی میں پائے، بھائی برداشت نہیں کرتا، باپ برداشت نہیں کرتا، خامد برداشت نہیں کرتا۔ اے محمد دی بیوی عائشہ صدیقہ دی کوئی توہین کر جائے کہ حلالی بیٹا برداشت کرتا ہے، صدیق دی بیٹی صدیقہ دی توہین کر جائے مر جانا گوارا ہے۔ انہاں دی توہین برداشت ہو سکتی، توہین گوارا نہیں۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو نبی دیاں پیاریاں بیویاں دی عزت احترام کرم دی توفیق عطا فرمائے، انہاں ماما دی قدر دی اللہ توفیق عطا فرمائے، صحابہ دی قدر دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ اس عزت محبت دی وجہ نال قیامت والے دن اپنے صحابہ دے نال جنت دا داخلہ بھی نصیب فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آئندہ خطبہ انشاءاللہ ماجی ام سلمہ رضی اللہ نبی پاک دی بیوی مومنہ دی ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا انشاءاللہ انہاں دی شان عظمت دے اندر آئندہ خطبے دے اندر بیان ہوئے گا۔ اللہ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے۔